تفسیر مدری والیاں نے یہ گل لکھی ہے کہ میرے نبی دے اصحابہ جڑے نے اس آیت دے مصداق نے کہ انہاں اپنے ماپیاں نوں چھڈ کے نبی نال پیار کیتا ہے، اپنے عزیز و اقارب نوں چھڈ کے نبی نال پیار کیتا ہے، اپنے رشتہ داراں نوں چھڈ کے نبی نال پیار کیتا ہے۔ تے کنج پیار کیتا ہے؟ آؤ نہ سنو نہ میرے نبی کریم دے پیارے غلام یار غار یار مزار، میرے نبی دے سفر دا بھی ساتھی، میرے نبی دی حضرت دا بھی ساتھی، میرے نبی دے مزار دا بھی ساتھی، میرے نبی دے حشر دا بھی ساتھی، میرے نبی دی جنت دا بھی ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں ایمان لیندا میرے نبی دا کلمہ پڑھیا لیکن انہاں دے باپ نے ایمان نہیں سی اجے لیاندا۔ حضرت ابو قحافہ نے ایمان فتح مکہ دے موقع تے آندا، اس تو پہلے ایمان نہیں سی لیاندا، اجے کفر دی عادت اندر ابو قحافہ انہاں نے ایک دیاڑے ابو بکر دے نال گلاں کردیاں میرے تیرے نبی دے متعلق نال بال پڑھوا صحابہ کرام حضور دی بارگاہ وچ جا کے عرض کردے نے یا رسول اللہ ابو بکر نے اپنے بڈھے باپ نوں اج تھپڑ ماریا ہے۔ جدوں اتنی گل دسی حضور نے فرمایا ابو بکر کیا تو اس طرح کیتا ہے؟ عرض کیتی نام یا رسول اللہ ہاں میں اپنے باپ نوں ماریا ہے۔ میرے نبی بڑے رحیم سن، بڑے کریم سن۔ میرے نبی نے فرمایا ابو بکر آج تو بعد اپنے باپ نوں نہ ماری، آج تو بعد اپنے باپ نوں نہ ماری۔ حضرت ابو بکر دا ذرا جواب سننا، عرض کرن لگے اللہ دے سونے نبی مینوں پتہ ہے تہاڈا دین ایسے گل دی تلقین کردا ہے کہ ماں باپ دے پیر توڑ کے پیتے جان، لیکن ابو بکر دا کیتا تے سنو نا یا رسول اللہ لو کان انی سیف لقتلتہ، اگر میرے نیڑے تلوار ہوندی اجے تے چٹ ماریے میں تلوار نال لا کے سر اپنے باپ نوں قتل کر دیندا۔ حضور نے فرمایا کیوں کی گل ہے؟ عرض کردے نے یا رسول اللہ میرے باپ نے آپ کو گالی دیتی ہے، برا بھلا کیا ہے کہ آپ دا امتی یہ برداشت نہیں کر سکتا کہ کسے دا باپ ہوئے کافر پھر نبی ہوتے تے حدہ سرائی کرے جو اپنے باپ کی حدہ سرائی سنڈا رہے۔ یا رسول اللہ میرا تے ایمان ایوے کہ اگر میرے کو تلوار ہوندی میں تلوار نال سر قلم کر کے زمانے تک آمن والے ہر امتی نو ایو سبق دینا کہ اے نبی دے غلاموں تم غلامی کا ہمیشہ ادا کرنا، نمک آقا کا کھاتے ہو آقا سے۔ مسئلہ سمجھو، اسلام یہ دین کا مسئلہ ہے کہ ماپے اگر کافر بھی ہون پہ انہاں دی عزت کرنا لازم ہے، انہاں دی عزت کرنا لازم ہے، لیکن جے اگر ماپے حضور دی عزت نہ کرن پھر انہاں دی عزت لازم نہیں۔ حضور دی عزت والدین دی عزت ہوئی پاڑی، حضور دی عزت ابا و جداد دی عزت ہوئی، کیا مان ہے انہاں دے مان؟ سانو اپنے مان کا بھی موازنہ کرنا چاہیے۔ اسی کیا اپنے بزرگاں کو اگر کوئی نازیبہ گل دین کے خلاف سن گی کیا سانو غصہ بھی ہوندا ہے یا نہیں ہوندا؟ برا بھی لگتا ہے یا نہیں لگتا؟ کیا ایمان ہے حضور دے صحابہ دا کہ اپنے باپ جنہیں اگے کدے بھی اٹھایا نہیں اور اربانی ادب مشہور ہے کہ والدین دا ادب جڑا اربانی ادب مشہور ہے۔ آج بھی عرب لوگ جڑے نے اپنے ماں باپ دے ہاتھ چومدے ہیں، آج بھی چومدے ہیں، عرب اندر ادب مشہور ہے۔ پھر حضور دا کلمہ پڑھیا ہوئے کہ پہلا صحابی ہوئے، کیا بات، لیکن نبی دی جدوں عزت دی گل آئی ہے فرمایا باپ کی عزت نہیں دیکھی جائے گی، حضور دی عزت دا پیرا ہے۔ فرمایا لو کان آباؤہم، اگر باپ بھی انہاں دا کافر ہوئے او دا پیار نہیں رکھن دے نبی دے پیار دے بدلے دے اندر، آؤ میں دوسرے
دے صحابی حضرت ابو عبیدہ بن جراح دی گل سناواں غزوہ بدر لگا ہویا ہے کیڑا غزوہ بدر اسلام دا پہلا بڑا غزوہ بدر حد کو بات کا مارکا سچ گیا یہ ایسا مارکا سی جدے وچ پتر باپ دے خلاف لڑیا بھائی بھائی دے خلاف لڑیا ماما اپنے دے خلاف لڑیا یعنی کیونکہ مکے سے ہجرت کر کے گئے سن رشتے دار ہی لڑن آئے سن لیکن حالت کفر دے اندر نے حضرات گرامی قدر ایک میرے نبی دا صحابی ہے جدا نام ہے ابو عبیدہ بن جراح کی نام ہے ابو عبیدہ بن رضی اللہ تعالیٰ اے بھی لڑ رہے ہیں حضرات گرامی قدر انہاں دے باپ دا نام جراح ہے حالت کفر دے اندر ہے اے مسلماناں دے خلاف لڑن آیا ہے حضرات گرامی قدر آج دے رشتہ داری دا پاس رکھ دے آیا دین نو اسے پیچھے رکھ دے آیا لیکن آؤ سنو اے اصحاب دے ایمان دی بگالوں دی کتنا پختہ ایمان ہے کہ نبی نال کتنا پیارا پیار ہے کتنا سخت پیار ہے کتنا اچھا پیار ہے اور پیار کے اندر کس معیار تک پہنچ چکے ہیں جدو باپ نبی دا بغض لے کے غزوہ بدر کے اندر آیا ابو عبیدہ نے اپنے باپ دا سر قلم کر کے عرض کیتا سونیا راضی ہو جا میں تیری عزت دی خاطر تیرے پیار دی خاطر اپنے باپ دا سر قلم کر چھڈیا ہے کہ قیامت تک آون والے ہر امتی نو ایو درس کیتا ہے غلامو اسلام کا پہلا تیر کمان چلانا والا جنگ کے اندر تیر چلانا والا سرکار تیر کٹ کٹ کے دے دے سن جناب فرماتے ہیں ساتھ میرے دشمنوں سے تیر چلا تیرے تے میرا باپ بھی قربان میری ماں بھی قربان کون فرماتے ہیں نبی کریم فرما رہے ہیں جنہاں دے قدماں قربان ہون گیا نبیاں بھی دعا مانگے تیرے تے میرا باپ بھی قربان میری ماں بھی قربان صحابہ غزوہ احد کے اندر اللہ کے پیارے نبی نے ساتھ واسطے اپنے ماں پیار نبی کریم علیہ السلام دے اس غلام نے جب حضور دا کلمہ پڑھیا انہاں دی ماں سی کفر دے اندر بڑی پکی آئی کفر دے اندر بڑی سخت آئی کفر دے اندر بڑی پختہ آئی جب انہوں پتہ چلیا میرے بیٹے سعد نے آمنہ
دے لا دا کلمہ پڑھ لیا ہے جنابے والا یہ دی ماں نے اعلان کر دیتا جدو تک میرا ساتھ آمنہ دے لا دا کلمہ نہیں چھٹے گا ادو تک میں نہ کھاواں گی نہ پیواں گی لیکن اینو نہیں سی پتا کہ ساتھ بھی ابی وقاص اللہ دے حبیب دے رنگ وچ رنگیا گیا ہے کہ جنوں آمنہ دا لال اپنے عشق دا رنگ چاڑ دے دنیا دی کوئی طاقت او دے تو رنگ لا نہیں سکتی کچا رنگ للاری والا پہ چڑھتا لینا رہندا پکا رنگ میرے محمد والا یہ چڑھیا کدی نہیں ہو لینا ابی وقاص کی ماں نے دیا کیا باپ بیٹے کے ماں بیٹے کا بڑا پیار ہے ویسے بھی ماں کا پترا کا بڑا پیار ہوتا ہے بڑا پیار ہے انہیں آکھیا جدوں تک میرا پتر نبی کا کلمہ چھڑ کے آتے کفر چ نہیں آئے گا میں نہ کھاواں گی نہ پیواں گی میرے دادا مشہ حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری علیہ رحمہ نے اپنی شورا پاک سیرت کی کتاب سیرت ضیاء النبی نے اندر لکھے آئے کہ ساتھ بھی نبی وقاص اپنے ماں کا واقعہ خود بیان کرتے ہیں کہتے ہیں میں نے کیا ایک دن میری ماں نے بھوکیاں تے پیاسیاں گزاریا دوجا دن گزاریا میری ماں دے چہرے تے بھوک پیاس دی وجہ نال سردی آ چکی سی کمزوری آ چکی سی نڈال ہو چکی سی جدوں میں ویکھیا نا تے میں اپنی ماں نوں آکھیا اے ماں یاد رکھ تے جان لے میں آمنہ دے لال دا کلمہ پڑھیا ہے میں پیا لال کرنا آیا چاہے تیریاں سو جانا ہون کتنیاں جانا ہون سو جانا ہون ایک ایک کر کے مر جائے میں پھر بھی آمنہ دے لال دا لڑ نہیں چھڑنا اے ماں تیری موت نالو مینوں آمنہ دے لال دا رب تے غلامی چنگی لگدی موت غلامی کا ہمیشہ حق ادا کرنا نمک نبی دی ذات ہوئے تے کل آج صحابہ دے فیصلے بھی صحابہ انہاں رشتیاں نوں چھڈ کے نبی دے قدماں وچ آ جان بابا نہ کہہ دوجا رشتہ بیان ہو رہا ہے او ابناءہم چاہے انہاں دے دھیاں پتر ہون کون چاہے انہاں دے دھیاں پتر ہون اے پھر بھی آمنہ دے لال دا لڑ نہیں چھڈنا آمنہ دے لال نال پیار ہو جنہوں دی پتر آمنہ دے لال نال پیار ہوئے گا میرے نبی کریم علیہ السلام دے غلاموں یہ بیٹے بڑے پیارے ہوں گے یہ بڑا ہی پیارا میوہ ہے یہ میوہ اللہ دیا نبیاں بھی منگے آئے یہ میوہ اللہ دیا ولیاں بھی منگے آئے آج بھی تساں ویکھیا ہوئے گا ایک بندے دے 10 بھی پتر ہون پھر بھی دعا دینا لے آتے نے اللہ پتر دے صحابی حضرت ابو بکر صدیق کیڑی جگہ جتھے ابو بکر صدیق کو چھڈیا جائے
ایمان عطا فرمایا ہے اور ابو بکر صدیق دے دوتر پوتر نو بھی ایمان عطا فرمایا ہے۔ چار نسلاں ابو بکر صدیق دیا صحابی نے، والدین صحابی نے، آپ صحابی نے، انہاں دے دھیاں پتر صحابی نے اور انہاں دے دوترے صحابی نے۔ عبداللہ بن زبیر انہاں دے دوترے لگ دے، کی لگ دے؟ دوترے لگ دے۔ اے حضرت زبیر بن عوام دے بیٹے سن۔ زبیر کے سن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پتری صفیہ دے بیٹے سن، اور زبیر نبی کریم علیہ السلام کی پیاری زوجہ حضرت سیدہ رقیہ الکبریٰ دے بھتیجے بھی لگتے سن۔ حضرت زبیر انہاں دا بیٹا حضرت عبداللہ بن زبیر، یہ چار رشتے ہیں، لیکن آزمائش حضرت ابو بکر صدیق کے باپ کی بھی آئی ہے، بیٹیاں کی بھی آئی ہے۔ جنگ کا میدان ہے جنگ بدر دا، انہاں دا بیٹا انہاں دے مقابلے چ آیا ہے، کفر دے اندر، جس وقت کفر دے اندر کفری لوگاں دا صفا بنیاں تے حضرت ابو بکر صدیق نے ویکھیا بیٹا مقابلے وچ حضور دی بارگاہ وچ کھڑ کر دے یا رسول اللہ اجے جنگ شروع نہیں ہوئی، سب لڑائی ہوئی، عرض کر دے یا رسول اللہ مینوں اجازت دیو میں اپنے پتر دا سر قلم کر کے آواں اور اس جنگ کی پہل کرنے والا بن جاواں۔ نبی کریم نے ان کی فرمایا، سرکار نے فرمایا دا مت دینا ابو بکر صدیق چھڑ دے، یہ ٹھہر جا، تیری سانوں بھی بڑی لوڑ ہے، تیری سانوں بھی۔ حضرت ضیاء الحمد پیر محمد کرم شاہ نظری نے کیا کہ گل دیتی ہے، سرکار نے فرمایا مت دینا، اے سانوں فائدہ دے جیسی بول لے نا یار تو ٹھہر جا، تیری بڑی لوڑ ہے، جے نہ جا۔ سرکار نے فرمایا مینوں تیری لوڑ ہے، اور سرکار نے اگے بھی فرمایا اے ابو بکر صدیق تو میری اکھ تے میرے سار تے میرے کان دی مثل ہے میرے واسطے، تو میرے واسطے میری اکھ ہے، میرا کان ہے۔ نبی کریم علیہ السلام فرما رہے ایسی نسبت کیوں نہ ملتی، ایسی نسبت اللہ اکبر ہر قربانی جو پیش کی تھی۔ انہاں دا بیٹا مقابلے وچ آیا تے بعد وچ بیٹے نے ایمان لے آندا، جدوں ایمان لے آندا تے دوے باپ تے بیٹا ایک دن بیٹھے نے، بیٹا کہن لگا ابو جی ایک دیاڑے جدوں بدر دی جنگ ہوئی سی میں کافر سا، اس وقت تسی نبی پر آپ دی غلامی وچ آ چکے سو، اس جنگ دے جدوں بھی میرا تہاڈا مقابلہ ہویا، میرا تہاڈا آمنا سامنا ہویا، میں باپ کر کے تانوں معاف کیتا، میں باپ کر کے تانوں معافی دیتی، میں تلوار نہ چلائی۔ حضرت ابو بکر صدیق نے جدوں اتنا جملہ سنیا تے کہنے لگے اوے میرا بیٹا اے تے تو انج کیتا ہے، لیکن جے تو اگر میری تلوار دے تھلے ایک واری بھی آ جاندا میں تینوں معاف نہ کردا، بلکہ نبی دا گستاخ سمجھ کے تیرا ساری قلم کر کے زمانے والے مدستا کہ اگر نبی دے مقابلے دے وچ بیٹا بھی آ جائے انہوں دنیا تے رہن دی اجازت نہیں، دنیا تے رہے گا عزت نال او جو بندہ جیڑا نبی دی عزت کرے گا۔ سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے انہاں لوگوں نے۔ آؤ اگلا رشتہ وا ابناءہم و اخوانہم، مقابلے وچ بھائی آ جان، ایک پاسے نبی دی ذات ہوئے، بھائیاں وال نہیں نبی دی ذات وال جھکے گا، کدھر جھکے گا؟ نبی دی ذات وال جھکے گا۔ حضرات اکرامی قدر یہ پائیاں دا رشتہ بھی بڑا پیارا رشتہ ہے۔ رومی کشمیر کہندے نے پائی پائیاں دے دردی ہوں دے تے پائی پائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں
نبی دی ذات ہوئے بھائی نو نہیں ویکھیا جائے گا نبی دی ذات دے نال حضور دے قدماں وچ زندگی گزاری جائے گی آؤ جنگے بدر ہے جنگے بدر دا لگیا ہویا مارکا ہے اگوں باطن دا مارکا ہے ایک پاسے مصعب بن عمیر ہے تے ایک پاسے مصعب بن عمیر دے دو بھائی نے حضرات گرامی قدر جدوں مقابلہ ہویا مصعب بن عمیر نے اپنے کافر بھائی نو ڈھونڈ کے ماریا قتل کیتا تے دوجا بھائی قیدی ہویا جدوں قیدی ہویا کی ویکھیا انصاری صحابی پیا انہاں دے بھائی نو رسی دے نال بندا پیا اے تے مصعب بن عمیر کی کہندے نے اس نو ذرا پیڑیا کر کے بنی اے دی ماں کول بڑا مال ہے اے دے کول فدیہ زیادہ لیا جائے گا اینو تا آزاد کیتا جائے گا حضرات گرامی قدر بھائی بولیا کہن لگا کدے بھراواں وی بھراواں متعلق اج دی گل کیتی مصعب بن عمیر کہن لگے او میری تیری برابری ختم ہو چکی ہے ساڈا بھرا او ہے جڑا آمنہ دے لال دا غلام قبیلے والے ہون چاچے بابے ہون غزوہ بدر کے اندر حضرت عمر فاروق نے اپنے سکے چاچے عاص بن مامے عاص بن حشام کو قتل کیتا تے حضرات گرامی قدر اور عمر کا ایمان کتنا عالی ایمان ہے جس وقت قیدی نے آندے کے بدر مشورہ دیتا ہر بندہ اپنے رشتہ دار نو لوے اپنے ہاتھ دے نال قتل کرے اور زمانے دے اندر اے رقم کر جائے کہ بھاویں رشتہ دار جتنا بھی سکا لگدا ہوئے کہ نبی نال دا تعلق قائم نہیں کہ نبی دے امتی بھی دا تعلق نہیں اور نبی دے امتی دا تعلق بھی اس دے نال ہی ہوے گا جڑا نبی دے نال تعلق رہے گا تے پہلے اپنے رشتہ داروں کا مطلب حضرت مولا کائنات مولا علی رضی اللہ تعالی عنہ تاجدار حل عطا مشکل کشا زہرا دے شدہ تاج حسنین کریمین دے بابا حضور حضرت امین حمزہ حضرات گرامی قدر اے ہستیاں بھی اپنے رشتہ داروں کے خلاف نکلیاں کے خلاف نکل کے انہاں بھی ایو دسیا ہے یہ رشتہ نبی نال نہیں پھر رشتے دا کوئی پاس نہیں اسے رشتے دا پاس ہے جس رشتے دا نبی نال رشتہ اگے اللہ کریم نے انہاں دے ایمان دی گل کی فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان فرمایا اے میرے نبی دے صحابہ نے جنہاں دیاں دلاں وچ میں ایمان نوں نقش کر چھڈیا لیکن ساڑھے آخر تک لیکن قرآن میں چینج نہیں آیا کہ اساں دلاں وچ نقش کر سکے قرآن میں اونا دے ایمان آیا ہے جنہاں ماپے چھڑ کے نبی نال پیار کیا ہے جنہاں پائی چھڑ کے نبی نال پیار کیا ہے جنہاں اولادہ قربان کر کے نبی نال پیار کیا ہے حضرات گرامی قدر آؤ سنو آل کے کائنات فرماؤ ایدہم بروحم منہم اللہ کریم فرماتا ہے میں انہاں نو اپنی خاص مدد عطا فرمائیے انہاں نو اپنا خاص فیض عطا کیتا ہے کہ جتنا بھی مرضی انہاں تے دباؤ ڈالیا جائے جتنی بھی طاقت کفر دیاں انہاں دے مقابلے وچ آ جان کہ انہاں دا ڈٹ کے مقابلہ کریں گے جان دین پہ دے دیں گے لیکن آمنہ دے لال دا دتا یا ایمان نہیں دیں گے
इश्क समाया फिर नहीं ओने जाना ते सोने पावे मिलन हज़ार असानी यार वटाना। हर गल ते तकरीर लंबी हो जाती, हर गल ते लंबी हो जाती। मैं आखिरी गल्लां करना वो जड़ी कुरान ने कहियां ने वयुदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहा अल-अनहार। रब फरमांदा है ए ओ सहाबा ने जिन्हां मैं जन्नत विच दाखिल करना है, जिस जन्नत दे थल्ले नहरां दुध दियां ते शहद दियां बह रहियां ने। अगली गल सुनो, खालिदीना फीहा, ये अबू बकर ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਗੇ, ਉਮਰ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਗੇ, ਉਸਮਾਨ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਗੇ, ਇਹ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਗੇ। रज़ी अल्लाह अन्हु व रदू अन्हु, रज़ी अल्लाह अन्हु व रदू अन्हु। रब फरमांदा है मैं इन्हां नाल राज़ी हां, ये मेरे नाल राज़ी हैं। ਅਸੀਂ ਆਪਣੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਜਿਹੜਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਬੋਲਦੇ ਨਾ, ਇਹ ਲਫ਼ਜ਼ ਅਸਾਂ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਇਹ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦੇ कुरान दे विच रब ने खुद इरशाद कि मैं राज़ी हूं। असि जितनियां नमाज़ां पढ़दे रहे, जितनियां ज़कातां दें, जितनियां लंबियां तकरीरां करिए, साडे कोल ये अथॉरिटी कोई नहीं कि साडे मुतल्लिक़ रब फरमाया है मैं इन्हां नाल राज़ी हां, मेरे नाल राज़ी हां। ये इंज दी सनद कोई नहीं, ये सनद फकत मिली है हुजूर दे सहाबा नूं मिली है। हुजूर ने एक गाड़ नहीं, ये बड़ी इज्जत दा लफ़ज़ है। रब जिन्हां फरमा दे मैं इन्हां नाल राज़ी हां, ओ मेरे नाल राज़ी हां। अगली गल फरमाया उलाइका हिज़्बुल्लाह, जे कदे देखना होवे अल्लाह दी पार्टी केड़ी है, जे कदे देखना होवे अल्लाह दा गिरोह केड़ा है, जे कदे देखना होवे अल्लाह दा धड़ा केड़ा है, उलाइका हिज़्बुल्लाह। ए नबी दी खातर बाप नूं मारन वाले, नबी दी खातर बेटियां नूं मारन वाले, नबी दी खातर मामियां नूं कत्ल करन वाले, नबी दी खातर भाइयां नूं कत्ल करन वाले, नबी दी खातर रिश्तियां नूं कुर्बान करन वाले, उलाइका हिज़्बुल्लाह, ए अल्लाह दी पार्टी है। अला इन्ना हिज़्बुल्लाहि हुमुल मुफ़्लिहून। ते याद रखो अल्लाह दी पार्टी दे मतलब वो जितनी मर्जी गल्लां करदा रहे, इत्थे भी कामयाब है, अगे भी कामयाब। कामयाब है, बंदा शर विच भी